افسوس اعلان کیتا اصحاب دی شان دا خرچ بنا لو لوکو اگلے جہان دا عاشق مشہور حبشی نام بلال سی حب رسول اندر اس نو کمال سی کھاندا سی مارا نالے ہوندا بے حال سی کفر پرانا جیڑا امیہ بیمان دا خرچ بنا لو لوکو اگلے جہان دا. اب میں دعوت خطاب دیتا ہوں للکار شہید خطیب اسلام خطیب پاکستان نوجوانوں کے دلوں کی دھڑکن محترم جناب قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالیٰ کو کہ وہ اپنے مخصوص انداز میں ہمارے ایمان کو گرمائے ہمارے دلوں کی بنجر زمین کو آباد اور شاداب فرمائے. جو احباب باہر تشریف فرمائے باہر کھڑے ہیں ان سے بھی ملتمس ہیں کہ وہ اندر مسجد کے اندر تشریف لے آئیں. حضرت کا انشاءاللہ العزیز تفصیلی خطاب ہوگا اور اس کے بعد آپ کے لیے انشاءاللہ العزیز ضیافت کا بھی اہتمام ہوگا انشاءاللہ العزیز. میں دعوت خطاب دیتا ہوں للکار شہید حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. جی میں آکھے جنتاں دا شوق رکھی تو اٹھ راتی بندگی دا مزہ چکھی تو ستے آئے ویلا نئیوں ہاتھے آونا نیکیاں کمالو جنہ نال جاونا. اے آکے حکم سارے منو رب دے زندگی دے سانیوں مل لب دے موتوں بعد بندیا پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا. اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. پیارے بھائیو عظیم و شان بے مثال رمضان مبارک دے بابرکت مہینے اندر بعد نماز تراویح 26ویں رات دا پروگرام اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. بزرگ عالم دین ترجمان حق و صداقت مولانا محمد سردار عابد صاحب حافظہ اللہ تعالی انتہائی قابل احترام پیارے بھائی محمد حسن سردار صاحب حافظہ اللہ تعالی قاری ابو سفیان سردار صاحب جن بھائیاں جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. تھوڑی ایکو اندی ڈبلنگ کٹا دیو سادی آواز کھولو ترو بداؤ.
خطیب پاکستان حضرت مولانا محمد ہاشم رحیم صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما نے۔ پیارے بھائی قاری القرآن قاری عبدالباسط یزدانی گجر صاحب ماشاءاللہ وہ بھی اسٹیج تے تشریف فرما۔ چودھری عبدالحمید گجر صاحب چولے تو اللہ پاک بزرگانوں تندرستی والی لمبی زندگی دے، اور انتہائی قابل احترام حاجی سرور صاحب بزرگاں دا حاجی غلام سرور صاحب، اللہ پاک حاجی غلام سرور صاحب بابر چوک تو بھائی فاروق صاحب، مکوں آنے تو بھائی امیر حمزہ صاحب، ان تمام میرے بھائیاں دی محنت محبت نو اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بزرگ عالم دین مولانا محمد سردار عابد صاحب اللہ پاک انہوں نے تندرستی والی لمبی زندگی دے۔ چند گزارشات میں کرنا چاہنا پھر دعا ہو جائے گی۔ رمضان دیاں برکتاں سعادتاں رب العالمین اس رمضان نو ساڑھے لی نجات دا ذریعہ بنائے، آمین کہہ دیں۔ بڑی تیزی دے نال گزردہ اینڈ تے پہنچ گیا ہے۔ اللہ پاک دن دا روزہ رات دا قیام سحریاں افطاریاں قبول فرمائے تے قیامت والے دن حساب و کتاب اندر اللہ پاک آسانی پیدا کر دے، آمین کہو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن کھجور دے پتیاں والی چٹائی تے لیٹے سن۔ کھجور دے پتیاں والی چٹائی تے آپ لیٹے ہوئے نے۔ آپ اٹھ کے جدو بیدار ہوئے تے کھجور دے پتیاں دی چٹائی دے نشان آپ دے جسم تے بن گئے، چھاپا چھپ گیا۔ میری گل سمجھ آ رہی ہے؟ تھوڑی جی ڈبلنگ کو اور کٹاؤ جی، سادی آواز چلاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک غلام نے عرض کی تھی، سونے ہو کوئی نرم گرم عالی شان بستر نہ توڑے واسطے بنا دئیے۔ آپ نے فرمایا بھائی میرا دنیا نال کیا تعلق ہے، میں دنیا داری دا کیا کرنا ہے، میری مثال اس مسافر دی طرح ہے جڑا چل دیاں ایک درخت دے سائے دے نیچے کچھ دیر آرام کرے، پھر درخت اور درخت دا سایہ چھوڑ کے آگے چلا جائے۔ میری مثال اس مسافر دی طرح ہے، میں نرم تے گرم عالی شان بسریاں دا کیا کرنا ہے۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ دنیا عارضی ہے، لوگ پھر بھی دنیا دے پیچھے بقا رہنے والی بہتر آخرت ہے۔ آخرت تو اسا غافل ہاں۔ اللہ کرے اسی آخرت دی تیاری کرن والے بن جائیے۔ اچھی آمین کو۔ اے نماز روزہ اللہ پاک قبول فرمائے تے ضائع ہون تو بچائے۔ اچھی آمین کو، گوڑے جھڑ دے ہو۔ صبح سہری ٹائم تو انہوں بابا پیجے دہیں دا کلو لے آتے تھلو شاپر نو سراخ ہو جائے، کرے پہنچ جاؤ گے۔ دہیں تے ضائع ہو جائے گی تے بابے نے لتر لینا لا پے کے پھر پھیرنا تو انہوں۔ کوئی 2 کلو دودھ لے آؤ بزاروں تھلو 2 کو سوئی نہ سراخ کر دیو، دودھ کرے پہنچ جائے گا۔ اب بول دے نہیں۔ ایتھے دن رات نمازاں صدقات و خیرات روزے سہریاں تراویاں بورے نیکیاں دے پار رہے ہیں، جے بوریاں دے تھلے سراخ ہویا اے تے اللہ پاک دی عدالت اندر پہنچن تو پہلے ضائع ہو جان گے۔ شرک اتنا بڑا خطرناک گناہ ہے، تسی بورا نیکی دا پار لو، تھلو کسے بڑے کینچے نال بورا کٹ دیو، اتو نیکیاں پائی جو تھلو ضائع ہو جان گیا، کک فائدہ نہیں۔ ریاکاری توڑا نیکیاں والے بورے اندر بہت وڈا سوراخ ہے، اللہ پاک دی عدالت اندر پہنچن تو پہلے نیکیاں ساریاں برباد۔ احسان کر کے جتلانا میں نو رب دی عزت دی قسم اتنا بڑا خطرناک گناہ ہے، نامہ مال پیچھے 0/0 ہو جاندہ، ککھ نیکی نہیں بچ دی۔ اللہ کرے اسے نیکیاں بھی کریے تے اللہ پاک ضائع ہون تم بچائے۔ رب العالمین
انہاں نیکیاں نو ضائع ہون تو بچائے، آمین کو۔ میری طرف دھیان کرنا، قیامت والے دن اللہ پاک حساب و کتاب اندر آسانی پیدا کر دے۔ رسول اللہ نو ایک دن خواب آئی تے خواب حضرت عبد الرحمن بن عوف نو سنا رہے ہیں۔ توڑی توجہ ہے، 3-4 گھنٹے میں بیان کرم بہو گئے، میں نو نہیں لگتا تُسی 20-25 منٹ آلے ہو، بہت تو بات سارے ہاں ادھے گھنٹے بعد انشاءاللہ توڑی بس ہو جانی ہے، کہو انشاءاللہ ہاں انشاءاللہ۔ حضرات ادھر میری طرف دھیان کرنا، میں ویسے کوشش کرانگا، میرے پرانے بزرگ بھی نے تے میرے جانے جگر بھی نے، اللہ پاک انہاں نو مکمل تندرستی دے۔ تسا محبت نہ بہت جدو تھک گئے اپنا بس کر داں گے۔ شاعر اسلام نعتاں تیری نہیں ہوئی ہیں۔ مولانا عمیر محمدی صاحب، بس اللہ دی مرضی کہہ لو، میں نو بھائی نے دعوت دیتی، میں نو یاد نہیں رہا کہنا، تے میں بھی گفتگو شروع کر دیتی، ہن نظر پئی ہے، چلو انشاءاللہ بعد چینہ کو نعتاں سن لانگے انشاءاللہ۔ نالے تُسی کھانا کھاندے رہے آجے، نالے نعتاں سن دے رہے آجے، بڑے عالی شان نعت خانے، اللہ پاک انہاں برکتاں عطا فرمائے۔ رسول اللہ نو خواب آئی، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے خواب حضرت عبد الرحمن بن عوف نو سنائی۔ نبی پاک فرماندے نے عبد الرحمن، اللہ پاک نے مینوں تے میرے ساتھیوں نو جنت عطا کر دیتی۔ اے رسول اللہ دا خواب ہے۔ فرمایا اج رات مینوں خواب آئیے، خواب اندر میں رب دیاں جنتاں دا وارث بن گیا، میرے جننے ساتھی نے میرے نال اے بھی جنت اندر چلے گئے۔ نبی پاک فرماندے نے عبد الرحمن، میں تینوں جنت اندر تلاش کردہ رہا، جنت اندر تلاش کردہ رہا، تو مینوں جنت اندر نظر نہیں آیا۔ بڑی دیر انتظار کرن دے بعد سب تو لیٹ آخر اندر تو جنت اندر آیا۔ رسول اللہ اے خواب عبد الرحمن نو سنائی جاندے نے۔ آقا فرماندے نے عبد الرحمن، کافی دیر بعد تو جنت اندر پہنچیا، میں تینوں پوچھے عبد الرحمن بڑی دیر ہو گئی ہے، اساں جنت اندر پہنچ گئے ہیں، تو لیٹ کیوں ہو گئے ہیں؟ تے جنت اندر عبد الرحمن بول کے اندے نے سونے ہو، مینوں اللہ پاک نے اپنی عدالت اندر کھڑیاں کر لیا۔ اللہ پاک فرماندے نے عبد الرحمن، مینوں حساب و کتاب دے، مال کیویں کمایا، کتھے خرچ کر کے آئے ہیں، ذرا مینوں حساب و کتاب دے دے۔ اے محبوب جی حساب و کتاب دیندیاں کچھ لیٹ ہو گیا وہاں، اس واسطے جنت اندر لیٹ پہنچے ہیں۔ اے نبی پاک نے خواب عبد الرحمن نو سنائی، میں نو رب دی عزت دی قسم عبد الرحمن، انج لگ دے جویں پیراں تھلے زمین ہے ہی نہیں، اتنے پریشان ہوئے، زارو قطار اکھاں چوترے پترے پانسو جاری نے، روئی جاندے نے، رو کے آندے نے سونے ہو، میں تاجر آدمیاں، 100 اونٹاں دا اناج دا غلے نہ پریا کافلا، 100 اونٹ غلے اناج نہ لدے ہوئے، مصر ملک تو کافلا مدینے پہنچ گیا ہے۔ سونے ہو تسی گواہ بن جاؤ، 100 اونٹ غلے اناج نہ لدیا، میں اللہ پاک دی رضا لی مدینے دے غریباں مسکینہ تے تقسیم کرنا وا۔ محبوبہ سب کچھ رب دے راندر تقسیم کرنا وا۔ دعا کر دیو اللہ پاک قبول فرما لے، قیامت والے دن حساب و کتاب اندر آسانی پیدا کر دے وے۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد
واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ ایمان والے اللہ پاک کو ڈر جاؤ، سارے غور و فکر کرو، کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر جانا ہے، اوتے پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، اس دن تو ڈر جاؤ تے آخرت دی تیاری کر لو۔ وقت دا بادشاہ ہے ہارون الرشید رحمت اللہ علیہ، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دی لڑی وچوں نے سیدنا ہارون الرشید رحمت اللہ علیہ وقت دے بادشاہ دی بیوی ملکہ زبیدہ نو خواب آئی، بیت اللہ دے امام نو پوچھیا کہ میرے اس خواب دی تعبیر کیے۔ بیت اللہ دے امام وقت دے محدث نے جواب دیتا، بی بی اللہ پاک تیرے کل کوئی نیکی دا کام لینا چاہندے نے، خواب اندر تینوں اشارہ ہو رہے ہیں میدان عرفات اندر حاجی حج بیت اللہ کرن جدوں آندے پین نو پانی نہیں لبدا، انج کر حاجی واسطے میدان عرفات اندر پین دا پانی پہنچا دے، کوئی پانی دا بندوبست کر دے، اے تیرے خواب دی تعبیر ہے۔ انہیں انجینئر تے مستری بلوائے کہ میدان عرفات اندر رب میرے کو نیکی دا کم لینا چاہتا ہے، پانی پہنچانا ہے تے ذرا بندوبست کرو، نہر کھودنی ہے، کنہ کو خرچہ ہونا کہ بی بی طائف تو پانی کھیچ کے لے آنا پینا ہے تے نہر زمین دی سطح تے نہیں کھودی جانی، پہاڑی علاقہ ہے، بجری پتھر ریت مٹی کٹا کر کے دوجے دن بند ہوئے، کھاٹی کون کھٹے گا، لہذا تھوڑی جی زمین تو سطح تو اوپر نہر کھوداں گے، جگہ جگہ ہوس بناواں گے تاکہ پانی جمع روے، حاجی پیندے رہن، خرچہ بہت زیادہ ہونا ہے۔ بی بی کہن لگی ایک ایک فٹتے درم و دینار سونا خرچ کرنا پیا، میں خرچ کران گی، سبحان اللہ، جنہ پیسہ لگے میں لاواں گی۔ انہیں اپنے خاوند ملک دے بادشاہ نہ گل کی تھی، انہیں بھی خزانے کھول کے بیوی دے سامنے رکھ دیتے، انہیں کہا جے نیکی کرنا چاہنی ہے فرقہ دی پابندی جنہ مرضی پہ حالا۔ انجینئر مستری شروع ہو گئے، آج تساں جاؤ حج عمرہ کرن واسطے، میدان عرفات اندر نہر زبیدہ آج بھی موجود ہے۔ انجینئر شروع ہوئے، پہاڑ توڑے گئے، نہر دی کھدائی شروع ہوئی، ایک وقت آیا بھائیو نہر اندر پانی جاری ہو گیا، حاجیاں تک پانی پہنچ گیا، بی بی نو بلایا گیا، رجسٹر تے کاپی چوک کے انجینئر نے بی بی نو پکڑائی، اے بی بی اے کاپی رجسٹر دیکھ لے، جیڑے پیسے درم و دینار تو سانو دیتے تے جیڑا خرچہ ہویا حساب و کتاب کر لے۔ اس اللہ والی بی بی نے رجسٹر نو پکڑے ہیں، دو ٹوٹیاں دے اندر چیر دیتا، پھاڑ دیتا، پھاڑ کے نہر اندر سٹ کے کہن لگی اے میرے اللہ، میں تیرے رستے اندر جڑا مال پیسے درم و دینار خرچ کیتے ہیں، آج کوئی حساب و کتاب نہیں لین لگی، کل قیامت نو ربا تو ہی میرا حساب و کتاب نہ لویں۔ یا اللہ میں جو تیرے رستے اندر خرچ کیتا ہے کوئی حساب و کتاب نہیں کرن لگی، ربا تو ہی قیامت نو میرا حساب و کتاب نہ کری۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، لوگو اللہ پاک دی عدالت اندر جانا ہے، اوتے پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، اس دن تو ڈر جو تیاری کر لو، تو اپنا آپ سنبھالی جل، دنیا چے یار وفا کوئی نہیں، تو اپنا آپ
संभाली जुल दुनिया च यार वफा कोई नहीं एक बार हयाती रब देंदे ए मिलनी उमर वला कोई नहीं ए मिलनी उमर वला कोई नहीं ए दुनिया मत लबदारां दी ए जिंदगी चार दिहाड़ां दी ए दुनिया मत लबदारां दी ए जिंदगी चार दिहाड़ां दी परा छोड़ खुशा मत यारां दी परा छोड़ खुशा मत यारां दी जिन्ना दसना हक दारा कोई नहीं जिन्ना दसना हक दारा कोई नहीं एक बार हयाती रब देंदे ए मिलनी उमर भला कोई नहीं जदले से कबर च डेराए जदले से कबर च डेराए मता हो भी यार हनेराए अमलांदा डीवा बाली जुल अमलांदा डीवा बाली जुल अमला दे बाज बचा कोई नहीं अमला दे बाज बचा कोई नहीं एक बार हयाती रब देंदे ए मिलनी उमर भला कोई नहीं मेरी गाल को बंदे भुलावी ना मेरी अर्ज को बंदे भुलावी ना एवें जायो वक्त गवावी ना बेगफलत छोड़ सियाना बन बेगफलत छोड़ सियाना बन विचों कब्र दे वलन दरा कोई नहीं विचों कब्र दे वलन दरा कोई नहीं एक बार हयाती रब देंदे ए मिलनी उमर भला कोई नहीं रबीउल अव्वल दी 12 है रसूलुल्लाह दुनिया तो तशरीफ ले गए एक दिन वफात तो पहला एतवार दा दिन रबीउल अव्वल दी 11 आमीना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनिया बीवियां नु बुलाया सिर्फ अपनिया बीवियां नाल आपने मीटिंग की मेरी तरफ ध्यान करना आप जिंदगी दे आखिरी 14 दिन बीमार रहे 2 हफ्ते आखिरी 2 हफ्ते 14 दिन बीमार पहला हफ्ता मुर्शद पाक कदे उस बीवी दे घर दे अंदर कदे उनदे घर दे अंदर रोजाना मेरे आका बदल बदल के घरां दे अंदर जा रहे ने 8 दिन गुजर गए कमजोरी इतनी है नबी पाक को तुरया नहीं जाता आपदी बेटी फातिमा ने सारी अपनिया मावां नू जमा कर लिया फरमाया नहीं मेरी ओ माओ अब्बू जी डाढ़े कमजोर बहुते बीमार हो गए ने जे इजाजत दिओ ते मेरे अब्बू जी इको घर दे अंदर रह के आराम कर लैन रोजाना इधर उधर जाया नहीं जाता नबी पाक दियां जितनियां बीवियां ने फरमान लगियां बेटी ये फातिमा साडी तरफों इजाजत है रसूलुल्लाह सैयदा आयशा दे घर दे अंदर डेरे ला लैन जिंदगी दा आखिरी हफ्ता नबी पाक ने फिर सैयदा आयशा दे घर दे अंदर गुजारे आए अम्मियां इन आखिरी 14 दिन दा एक एक दिन दा दुख दर्द मेरे को अज बयान नहीं किया जाना मैं रबीउल अव्वल दी 11 ते एतवार दे दिन दी एक गल सुनान लगा
ایتوار دا دن نے وفات تو ایک دن پہلا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میریاں بیویاں نو بلاؤ حجرہ عائشہ دے اندر تمام بیویاں جمع ہو گئیاں نبی پاک نے میٹنگ دا آغاز کر دیتا ہے پہلی گل رسول اللہ فرماندے نے نہیں میریو بیویو میں اللہ پاک دی ملاقاتوں پسند کر لے ہیں ان قریب میں دنیا چھوڑ کے جا رہے ہیں آپ دیاں ساریاں بیویاں زارو قطار رون لگ پئیاں تیرے پترے پکاں چوں آنسو ڈول پہ رسول اللہ دوجی گل فرماندے نے نہیں میریو بیویو جیڑا میرا مال تواڈے گھراں دے اندر موجود ہے چوکے بیت المال اندر جمع کروا دیاں جے میری وفات دے بعد جو مال تواڈے گھراں دے اندر موجود ہے چوکے بیت المال اندر جمع کروا دیا جے کیوں نبیاں دی وراثت بیوی بچیاں دے اندر تقسیم نہیں ہوندی نبیاں دی وراثت بیوی بچے اولاد اندر تقسیم نہیں ہویا کر دی عام امت دا حصہ ہویا کر دی اے بیت المال اندر جمع کروا دینا تیجی گل آقا فرماندے نے پریشان نہیں ہونا کہ گھراں دا نظام کیویں چلے گا مینوں میرے رب نے دس دیتا ہے میری امت دا ایک متقی بندہ تقوی والا سونیوں تواڈے بعد تواڈیاں بیویاں اپنیاں ماواں دا کفیل بن جائے گا نبی پاک فرماندے نے ایک میری امت دا متقی بندہ تواڈا روحانی بیٹا تواڈا کفیل بن جائے گا گھراں دے اخراجات اپنے ذمے لے گا اتنیاں گلاں ہوئیاں عصر دی اذان ہو گئی میٹنگ ختم ہو گئی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں اپنے اپنے گھرانوں چلیاں گئیاں چونکہ حجرہ عائشہ ہے میٹنگ ختم ہو گئی آپ ایتھے ہی ڈیرا لایا اگلا دن سوموار دا سوموار والے دن نبی پاک دنیا تو تشریف لے گئے قرآن اندر وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افمات او قتلا انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين دن سوموار دا آمینہ دے لال دنیا تو تشریف لے گئے حضرت ابو بکر زارو قطار روئی جاندے آپ دی پیشانی تے بوسا دے کے آندے کینے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینو سونے رفیق نے حضرت ابو بکر رو رہے نے میرے پاک پیغمبر دے غلام آپ دے صحابہ زارو قطار رکھاں جوان سبحارے میں ازواج مطہرات رو رہی نے حضرت علی پاک رو رہے نے حسن حسین رو رہے نے پورے مدینے تے غم دی فضائے انج لگ دے قیامت صغرا برپا ہو گئی ہے آپ دی بیٹی فاطمہ زارو قطار روئی جاندی ہے میری طرف دھیان کرنا آمینہ دے لال دے کل 3 بیٹے 4 بیٹیاں یعنی 7 نبی پاک دے بچے نے 3 بیٹے 3 بیٹیاں 6 بچے آپ دی زندگی اندر وفات پا گئے تے جدوں آمینہ دے لال دیاں خود واریاں آئیاں آپ دنیا تو تشریف لے گئے آپ دی کوئی بیٹی فاطمہ جیوں دی ہے علماء تشریف فرمانے مینو اللہ پاک دی عزت دی قسم ہے سیدہ فاطمہ نبی پاک دے بعد 6 مہینے زندہ رہیاں ایک دن بھی ہسیاں نہیں رو رو کے آنسو بہا کے وقت گزار دیاں میں ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے دل نہیں لگدا میاں محمد ہن جائیے
केड़े पासे। दुआ करो जिन्हां दे मापे टुर गए अल्लाह पाक कब्रां नूं जन्नत दे बाग बनाए, आमीन कहो। ते जिन्हां दे जिउंदे ने अल्लाह पाक मुकम्मल तंदुरुस्ती अता फरमाए। बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा, बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा। मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं, मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं। किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं, मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं। प्यार भावें इकट्ठा कर लो सारे जग दा, मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। बाप टुर जावे तो मार दी जुदाई है, पुछे उंदे कोलों जिंदी टुर गई माई है। बाप टुर जावे तो मार दी जुदाई है, पुछे उंदे कोलों जिंदी टुर गई माई है। दुख खून चूस लैंदा, दुख खून चूस लैंदा यारो रग रग दा। मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। एक बारी मिल के पढ़ो रब्बी रहमहुमा। तेरे नाल लोकां दियां ए जो वफावां ने, पिछे तेरे बापू दियां लंबियां दुआवां ने, लंबियां दुआवां ने। गड्डियां च बहना है ते एसियां च सोना है, चंगा खाना पीना है ते चंगाई हंडौना है। तेरे उत्ते रब दियां ए खास जो अतावां ने, पिछे तेरे मापियां दियां लंबियां दुआवां ने, लंबियां दुआवां ने। एक पर्ची ते रुकाया पिया, अल्लाह जाने मेरे तो पहले उलमा ने शेर सुनाए या नहीं सुनाए, लेकिन चलो मैं दो तीन जुमले सुना देना। यतीम बच्ची हैं, अब्बू दी जुदाई अंदर रो रो के, बेटी रो रो के कही जाती है हम रह गए हैं तन्हा बाबा, एक बार तू लौट के आ बाबा, एक बार तू लौट के आ बाबा। आ जाएंगे अम्मी कहती है, ये कह के रोती रहती है, हम जाते हैं घबरा बाबा, एक बार तो लौट के आ बाबा। यतीम बच्ची कह रही है बाबा हम तन्हा पढ़ने जाते हैं, हम तन्हा पढ़ने जाते हैं, तन्हा वापिस आ जाते हैं, कोई लेने नहीं आता बाबा, एक बार तो लौट के आ बाबा। बाबा मैंने आप से लिपट के सोना है, मैंने आप से लिपट के सोना है, चुप के रोना है, नहीं लगने दूंगी पता बाबा, एक बार तो लौट के आ बाबा। जब आप थे रौनक मेले थे, जब
دن بھی اکیلے تھے دیا یادوں نے تڑپا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا رب رحمہما کما ربیانی صغیرا رسول اللہ دنیا تو تشریف لے گئے پھر وہ بھی وقت آیا نبی پاک دیاں بیویاں اپنے اپنے کران دا مال چکیا رسول اللہ نے فرمایا سی اگر سوئی تک بھی توڑے کران دے اندر موجود ہوئے چکے بیت المال اندر جمع کروا دینا سیدہ ام سلمہ نے غلام بھیجیا حضرت عائشہ نے غلام بھیجیا ادھرو پیغام آ رہے ہیں اے سیدہ ام حبیبہ اے سیدہ ام سلمہ اے سیدہ عائشہ ایک کراچو مال سارا بیت المال اندر آ گیا نوجوانوں پیاریوں غلطیاں نہ سنیاں جے حضرت عبد الرحمن بن عوف منظر ویندے نے آج نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے سب کو چک کے بیت المال اندر جمع کروا دیتا ہے شام نو چلہ کیویں چلے گا شام نو کھانا کیویں پکے گا کران دی اخراجات کیویں چلن گے حضرت عبد الرحمن بن عوف گھوڑے تے بہ جاندے نے گھوڑا مدینیوں کٹیا تے کھیت پہلی اندر چلے گئے اپنے مربے چلے جاندے نے اپنی زمین تے چلے گئے جا کے عبد الرحمن بن عوف کہنے لگے لوگو اے زمین دا ٹکڑا میں بیچنا ہے سارے دا سارا زمین دا ٹکڑا بیچنا چاہنا میرے پیاریوں ویریوں اس زمین کتنے ایکڑ کتنے مربے ان دا تذکرہ حدیث اندر نہیں آیا بس اتنا ذکر آیا ہے اس زمین دے ٹکڑے اندر 20 پانی والے کنویں 20 پانی والے ٹویل نے جیڑے دن رات چل دینے پھر جا کے زمین دا ٹکڑا سیراب ہوندہ ہے تو سا سیانے پڑھے لکھے دنا آدمی بیٹھے ہو اے مرلیاں دی اندر بھی کنویں نہیں ہوندے حضرات مربے تے کئی ایکڑ تے کئی پہلیاں 20 پانی والے کنویں بیچ دیتے زمین دا سارا ٹکڑا بیچ دیتا درم و دینار چکے تے کرے لے ہوندے نے حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے نبی پاک دے کل 9 گھر آپ دے بعد آپ دیاں 9 بیویاں نے انہاں پیسیاں دیاں 9 ڈھیریاں لائیاں 9 ڈھیریاں لگا کے کپڑے اندر پیسے بن لے جاندے نے 9 ڈھیریاں 9 پوٹلیاں علیحدہ علیحدہ جو ڈھیریاں لائیاں تے انہاں نوں بن لیا سنیا جے میری طرف ویکھیا جے حضرت عبد الرحمن فرماندے نے ہن میں کوئی انج دا بندہ تلاش کراں جڑا اے پیسے نبی پاک دے گھراں دے اندر تحفہ پہنچاوے تے میرے نام دا بھی پتہ نہ لگے میرے نام دا پتہ بھی نہ لگے اے نبی پاک دے گھراں دے اندر تحفے درم و دینار ہدیہ پہنچ جائے سنیا جے غلطیاں نال حضرت عبد الرحمن اٹھ کے مسجد نبی اندر چلے گئے انج لب دیاں کنوں بھیجاں ایک بندے تے نظر ٹک گئی اے بندہ حضرت عبد الرحمن بن عوف دا بہنوئی ہے نبی پاک دا صحابی ہے آج تو پہلا میری طرف دیکھیا جے کچھ دن پیچھے چلو حضرت عبد الرحمن بن عوف دی بہن جوان ہو گئی فرمایا میں بہن دا رشتہ کرنا ہے بہنوئی کنوں بناواں رشتہ کندے نہ کراں لب دیاں مسجد نبی اندر آئے ویندیاں ایک نبی پاک دے غلام تے عبد الرحمن دیاں نظراں ٹک گئیاں اٹھ کے کرے چلے جاندے نے دوجے دن آئے پھر اون دے تے نظر ٹک گئی کرے چلے گئے تیجے دن آئے پھر اون دے تے نظر ٹک گئی حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے اوے ویریا میری بہن جوان ہے میں اپنی بہن دا نکاح تیرے نال کرنا چاہنا جے تو رضامندی دا اظہار کرے میں اپنی بہن دا رشتہ تینوں دینا چاہنا انہیں رضامندی دا اظہار کیتا حضرت عبد الرحمن دا بہنوئی بنن والا نبی پاک دا غلام تے صحابی بلا کون ہے جنوں زمانہ امام المؤذنین سیدنا بلال حبشی دے نام تو جان دائے
حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبد الرحمن بن عوف دے بہنوئی نے خود عبد الرحمن نے فرمایا بلال میری بہن جوان ہے اوندا نکاح میں تیرے نال کرنا چاہنا یہ پہلا دی گل ہے آج درم و دینار حضور دیاں بیویاں نو تحفے ہدیے پہنچانے نے کران دے اخراجات پھر نظر بلال تے ٹکی عبد الرحمن بن عوف فرماندے نے بلال پیارے میری گل تے سن کرے لے گئے فرمایا 1 2 3 9 تھیلیاں چک لے تے جا حضور دیاں بیویاں دا ایک دا گھر دا دروازہ کھٹکھٹا کے اے نہ کمی صدقہ خیرات ہے صدقہ نبی پاک نے خود اپنی آلتیں حرام کیتا ہے اے صدقہ نہیں اے تحفہ ہے اے میری طرف تحفہ کرانج پہنچا کے جے پوچھیا جائے تعاون کرن والا کون ہے او بلال بھائی جان رب دا واسطہ ہی میرا نام نہ دسی میرا نام نہ دسی بس کہہ دے وی اللہ ہی بہتر جاندہ ہے واہ نبی دی ہو یارو میں توڑی عظمت تو صدقے قربان جاواں سنیا جے لوگوں تیان نال ایتے مسجد دی کام کروان دے ہو بڑی نیکی دی گل مسجد مدرسے نہ تعاون کرو نظام چلاؤ بڑیاں شانہ بڑی عظمت دی گل ہے کوئی توڑے وچوں بیوہ عورت نہ تعاون کرے بڑی عظمت دی گل ہے کوئی توڑے وچوں یتیمہ دی کفالت کرے بڑی عظمت دی گل ہے میں نو ایمانداری نہ بول کے دسیا جے اس بندے دی عظمت دے کیا کہنے جڑا نبی پاک دے بعد اپنی ماواں امت دیاں ماواں حضور دیاں بیویاں دا کفیل بن گیا ہوئے گا کران دے اخراجات اپنے ذمے لے لیندہ ہوئے گا اس عبد الرحمن بن عوف دی عظمت دے کیا کہنے حضرت بلال کو رضی اللہ بولو رسی اللہ تعالیٰ نو اے لے کے تر پیندے نے سنت راتیاں نال درم و دینار لے کے تر پہ حضرت بلال رسی اللہ تعالیٰ نو تے جا کے پہلا دروازہ کھٹکھٹایا یہ تھے ذرا پرانے بابیاں دے 1 2 پرانے جملے سن لو اللہ رب العالمین صحیح مانے اندر سانو عمل کرن والا بنا دے سنیاں جے تیان نال گل بڑی کمال ہے جانتے مال جنہ نبی تو واریا سولی دیا نوکاں اتے کلمہ پکاریا جنگ میدانہ وچ حوصلہ نہیں ہاریا سبق پڑھا گئے لوگو اصل قرآن دا خرچ بنا لو لوگو اگلے جہان دا خرچ بنا لو لوگو اگلے جہان دا نبی دے پیاریاں دیاں تمہیں نہ پائیاں نے سارے جہان وچ سارے جہان یارو پائیاں دعائیاں نے وچ قرآن مولا دتیاں گوائیاں نے ٹھوس اعلان کیتا اصحاب دی شان دا خرچ بنا لو لوگو اگلے جہان دا عاشق مشہور حبشی نام بلال سی حب رسول اندر اس نو کمال سی کھاندا سی مارا نالے ہوندا بے حال سی کفر پرانا جیڑا امیہ بیمان دا خرچ بنا لو لوگو اگلے جہان دا بانگ بلال والی ہو گئی مشہور سی سندا اذان جیڑا لیندہ سرور سی اذان بلالی وچ رحمت دی بھور سی ہر کوئی تعریف کردہ اس دی اذان دا خرچ بنا لو لوگو
اگلے جہان دا حضرت بلال رضی اللہ تعالیٰ نو اے پیسے پکڑے درم و دینار پکڑے تے لے کے تر پیندے نے جا پہلا دروازہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا کھٹکھٹایا ماں جی پوچھ دیا نے دروازے تے کون آیا فرمایا اماں میں تواڈا بیٹا بلال آیا تحفہ لے کے آیا ہدیہ لے کے آیا نہیں میری مائیں تحفہ قبول کر لو کر دے اخراجات لئی ام سلمہ دروازے تے آئیاں پیسے درم و دینار ہدیہ پکڑیا فرمایا بیٹا بلال اے درم و دینار تعاون کرن والا کون ہے فرمایا اماں اے اللہ ہی بہتر جاندا تساں تحفہ قبول کرو اگے تر پہ دوجا دروازہ کھٹکھٹایا تیجا چوتھا پنجواں بالآخر امی عائشہ دے دروازے تے پہنچے میں اماں جان پوچھ دیا نے دروازے تے کون آیا فرمایا مائے میں تواڈا بیٹا بلال آیا ہوا تحفہ لے کے ہدیہ لے کے آیا قبول فرماؤ اماں جان دروازے تے آئیاں وہ درم و دینار انج پکڑے فرمایا بلال اے رسول اللہ دے کراندر تحفے بھیجن والا کون ہے درم و دینار دین والا کون ہے بلال فرماندے نے نہیں میری مائے اللہ ہی بہتر جاندا ہے تساں تحفہ قبول کرو تے ماں جی عائشہ فرماندیاں نے بلال جے تو اس بندے دا نام نہیں دسنا چاہندا تے میں عائشہ تینوں دا نام دس دینی ہاں اے بلال بیٹا جے تو دا نام نہیں دسنا چاہندا تے پھر میں تینوں دا نام دساں او والا کون ہے میں تینوں دس دینی ہاں حضرت بلال فرماندے نے مائے اچھا جے تو انو پتہ ہے تے فرماؤ والا کون ہے دسو میرے پاک پیغمبر دی زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرمان لگیاں بلال آج رسول اللہ دے کران دے اندر خرچے پیجن والا راشن پانی تحفے توائب دین والا اے نبی پاک دے عشرہ مبشرہ چواب دا صحابی حضرت عبدالرحمن بن عوف عبدالرحمن بن عوف حضرت عبدالرحمن دا نام آیا میں نو رب دی قسم لوگو حضرت بلال دیاں ڈیکراں نکل گئیاں آہیں نکل گئیاں نالے کمبی جاندے نے نالے زارو قطار روئی جاندے فرماندے نے مائے رب دی قسم تساں سچ کہہ رہی ہو ہے تے عبدالرحمن بن عوفی لیکن میں جاننا ہوں یا عبدالرحمن جاندہ ہے یا اللہ پاک دی ذات تیجے بندے نو تے اسی عبدالرحمن دا نام دسی آئی نہیں میری مائے تینو عبدالرحمن دا نام کون دس گیا ہے میرے اور تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ عائشہ فرمان لگیاں بیٹا بلال جے پوچھ لیا ہی تے میں دس دینیاں یہ تھے پھر پوری حدیث سنائی فرمایا اتوار دا دن نے آپ دی وفات تو ایک دن پہلا زور دے بعد رسول اللہ نے اپنے ازواج مطہرات نال ملاقات کی تھی اپنی بیویاں نال ملاقات تے میٹنگ پہلی گل آقا فرمان دینے نہیں میری او بیویو میں دنیا تو جا رہے ہوں اللہ پاک دیاں ملاقاتاں مو پسند کر لے فرمایا دوسری گل میرا مال جڑا تواڈے گھراں دے اندر موجود ہے چوکے میرے بعد بیت المال اندر جمع کروا دے آجے تیجی گل میری امت دا ایک متقی بندہ میرے بعد تواڈا کفیل بن جائے گا وہ تواڈے گھراں دی اخراجات اپنے ذمے لے لوے گا امی عائشہ فرما دیا نے بیٹا بلال اے تین گلاں ہوئیاں عصر دی اذان ہو گئی حضور دیاں ساریاں بیویاں اٹھ کے اپنے اپنے گھراں نو چلیاں گئیاں چونکہ گھر میرا میں مصلی ڈھا دیتا نبی پاک نے کرے عصر دی نماز پڑھی آ مصلی تے بے کے دعا کری جاندے نے امی عائشہ فرما دیا نے میں کرے کم کاج کر دی کدے ادھر جانیاں کدے ادھر جانیاں
कुर्बानियां इको नाम मेरे कन्ना दे अंदर बार बार गूंजी जाता है। रसूलुल्लाह फरमाते ने मेरे अल्लाह मेरे अब्दुल रहमान बिन औफ ते राजी हो जा, या अल्लाह अब्दुल रहमान बिन औफ ते राजी हो जा, या अल्लाह मैं तेरा नबी अब्दुल रहमान ते राजी हां, या अल्लाह तू ही राजी हो जा। अब्दुल रहमान नु दुनिया आखिरत अंदर हिस्सा दे दे। अम्मा जान रो के फरमांदियां ने सोहणियो तुहाडे बाद जेड़ा साडा कफील बनेगा किते अब्दुल रहमान बिन औफ ते नहीं। आका फरमांदे ने हाँ आयशा ए जिब्राइल आए ने, मैनू जिब्राइल दस रहे हैं सोहणियो तुहाडे बाद तुहाडियां बीवियां दा जेड़ा कफील बनेगा अपनी मावां दे अखराजात अपने जिम्मे ले लवेगा वो अब्दुल रहमान बिन औफ है रसी अल्लाह ताला नो। ए पूरी रिवायत अम्मी आयशा ने बिलाल नु सुनाई। फरमाया बिलाल अब्दुल रहमान दा नां ते मैनू आमिना दे लाल दस गए ने। एक गल होर अम्मी आयशा फरमांदियां ने बिलाल मैं रसूलुल्लाह दी ज़बानों सुने अब्दुल रहमान उछलदा उछलदा चाई चाई रब दियां जनतां दा वारिस बन जाएगा। हजरत बिलाल आखो रजी अल्लाह रसी अल्लाह ताला नो त्रिप त्रिप अखां चों आंसू जारी ने। रोंदे इथों दौड़ लगाई ते अब्दुल रहमान बिन औफ कोल चले गए। आंदे ने भाई जान मैनू रब दी कसम है मैं तेरा नाम किसे नू नहीं दसिया। जदों अम्मी आयशा दे बूहे ते पहुंचिया ते मां जी ने तुहाडा नाम पहला ही दस दिता है। अम्मी जी आयशा नू तुहाडे नां दा पता सी, अम्मा जान ने तुहाडा नां दसिया पूरी गल सुनाई ते अब्दुल रहमान ज़ारो कतार रोई जांदा है। बिलाल फरमांदे ने भाई जान मैं अम्मा जान कोलों नबी पाक दी हदीस सुन के आ रहा। अम्मा फरमा रही ने रसूलुल्लाह ने फरमाया अब्दुल रहमान उछलदा उछलदा चाई चाई रब दियां जनतां दा वारिस बन जाएगा। ते हजरत अब्दुल रहमान रोंदे फरमांदे ने बिलाल मेरा दिल करदा मैं खुद अम्मा जान दी खिदमत अंदर जावां और अपने कन्ना नाले हदीस सुन के आवां। तुर पे जल्दी नाल अम्मा जान आयशा कोल पहुंचे इजाजत लई ते खिदमत अंदर बह गए। आंदे ने फरमाया अब्दुल रहमान ने माए बिलाल ने इंज करके गल्लां सुनाइयां तुहानू रब दा वास्ता है नी मेरी माए मैनू दसो क्या तुसा नबी पाक दी ज़बानों मेरा नाम सुनिया है कि अब्दुल रहमान उछलदा उछलदा रब दियां जनतां दा वारिस बन जाएगा। अम्मा जान फरमांदियां ने हाँ ए बेटे अब्दुल रहमान रब दी कसम मैं खुद नबी पाक दी ज़बानों सुने अब्दुल रहमान उछलदा उछलदा रब दियां जनतां दा वारिस बन जाएगा। हजरत अब्दुल रहमान दी अखां चों त्रिप त्रिप मोतियां दियां आंसू दियां लड़ियां जारी ने। फरमाया माए गवाह बन जाओ मुल्के शाम तू बहुत बड़ा ऊंटां दा अनाज दा काफला गले अनाज ना लदिया मदीने पहुंच गए हैं तुसा गवाह बन जाओ मैं अल्लाह पाक दी रजा और रहमत ली ये सारा गला अनाज मदीने दे माड़े गरीबां दे अंदर तकसीम कर देना वा। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगदिन। जिन्हां नू आखिरत दे दिन दी फिक्र है उन्हां इंज करके आखिरत दियां तैयारियां कीतियां। इस आयत अंदर अल्लाह पाक ने आखिरत दी तैयारी दा हुक्म फरमाया है। अल्लाह करे असीं आखिरत दी तैयारी करने वाले बन जाइए। आमीन को फिर कहो अल्लाह करे रब्बुल आलमीन सही माने अंदर आखिरत दी तैयारी करन दी तौफीक दे। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जिस दिन तू अगले जहान वल
جاویں گا میچ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے سان رونا مٹیاں دے تھلے قبراں کی کہندیاں سنیاں جے اساں وی نہیں رہنا صدا قبریں کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں رہندیاں قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سان رونا ہے مٹیاں دے تھلے ومن توفیتہو منا فتوفہو علل ایمان. اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے. بزرگانوں مولانا محمد سردار عابد صاحب نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے. آج دا پروگرام اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. انشاءاللہ جیوں دے رہے پھر جدو میں حکم ہویا تو میں آ جاؤں گا. حافظ جنہیں تراویاں جنہیں پڑھائیں حافظ صاحب آؤ خان طلحہ صاحب دونوں حافظ صاحبان آؤ. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. اللہ پاک برکتاں دے. یاسین عبداللہ یاسین صاحب دا بیٹا ہے. اللہ کامیاب فرمائے دین دا دائی اور مبلغ بنائے. حافظ صاحب دے والد بسم اللہ حافظ صاحب دے والدن پانا ضروری ہے. مبارکباد دے حقدار ہو. حافظ عطاء الرحمان صاحب آجو جن حافظان نے تراویاں پڑھائیاں اللہ پاک انہیں تے راضی ہو جائے. والدین تے راضی ہو جائے. اللہ پاک قرآن سنانا باعث رحمت نجات دا ذریعہ بنائے. حافظ صاحب اللہ پاک تو برکتاں دے. جزاکم اللہ خیر. ستائی رمضان پرسوں جمعے والے دن مرکزی مسجد قدس سمنا آباد خطیب اسلام حضرت مولانا قاری نصیر احمد عثمانی صاحب شیر اسلام حضرت مولانا عبد المنان طاہر صاحب 27ویں رات قدس مسجد سمنا آباد خطاب فرمان گے. تے رمضان المبارک دی 29 ایتوار جی 29 دا مہینہ ہوئے تو پھر آخری افطاری جے. اثر تو بعد ایسے مرکزی مسجد قدس سمنا آباد میرا بیان ہے. انشاءاللہ اثر تو بعد شروع ہوں گے. مغرب تک افطاری بھی بیان بھی. آخری ہو سکتا ہے آخری افطاری ہوئے تو اگلے دن سوموار نو عید ہو جائے. یعنی جتیاں دا مہینہ ہویا تو پھر منگل دی عید. 29 رمضان المبارک دے روزے پھر سوموار دی عید. تے ایتوار والے دن الوداعی افطاری ساڑھے بھائی عمران انصاری صاحب نے ٹائم لیا میرے کو. انشاءاللہ میں آواں گا سمنا بعد ایتوار والے دن انشاءاللہ اثر تو بعد مغرب تک بیان ہوئے گا. پھر افطاری دا بندوبست. اللہ میری توڑی حاضری قبول. رمضان لبا بھائی رمضان لبا صاحب اللہ پاک دے والدین دے درجات بلند فرمائے. فوت ہو. حسیب چیمہ صاحب دے والد دے اللہ پاک درجات بلند فرمائے. ایک ہے پردیسی ان دے ابا جی دے اللہ درجات بلند فرمائے. فوت ہو گئے. انہاں دے وڈے بھائی فوت ہوئے نے. اللہ پاک او بھائی دے بھی درجات بلند فرمائے. سنا دینے چودھری عبدالمید گجر صاحب او بیٹا آیا تو انڈات کی طیب او طیب صاحب ادھر آتا ہے. یہ میرا کلاس فیلو جے. اسی عمرہ کٹھیاں کیتا ہے پچھلے مہینے رمضان تو پہلے بیت اللہ کٹھے سا. ماشاءاللہ ماشاءاللہ. پوتا کی لایا تیر میرے تا آ نہیں روال تیرے تے بڑے بڑے ٹینڈا ہوتے روزانہ ٹینڈا تے بیکھ لو یہ تے وال ہیں جائے منڈا ہے نا
یہ چھتی آ گئے اچھا راشد صاحب واسطے میاں اشرف ٹوپی بھی کر کے ہوئے ہیں بیٹھ جا بیٹھ حاجی طیب صاحب بیٹھ اللہ پاک برکتاں دے مولانا عبدالعزیز راشد صاحب دے اللہ پاک درجات بلند فرمائے حاجی غلام سرور صاحب حاجی غلام سرور صاحب دے کاروبار رزق مال اللہ پاک برکتاں عطا فرمائے کھانا توڑے واسطے تیار ہے غلام سرور صاحب دے بھائی اور والدہ ماجدہ اللہ پاک درجات بلند فرمائے کھانا اتھے کھوانا گجر صاحب یا باہر اچھا کھانا توڑے واسطے پیک کیتا ہے وہ بھی تسی لے کے جانا ہے پہمیں تے بے کے کھا لیا جے تے دو کو جملے میں پڑھنے نے عبید اللہ یزدانی صاحب پتوں کی تو آئے اللہ پاک انہوں برکتان دے آصف علی رحمانی صاحب تے عمیر محمدی صاحب تسی ایک نعت پڑھنی ہے پھر میں انشاءاللہ دعا کرنا دو کو جملے سن لو آج مارج دی کنی ہے 27 ہوگی 27 ہوگی جمعرات نو 27 دے بود 26 23 مارچ 1987 حضرت خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ قاتلانہ حملہ ہویا تماکہ ہویا تے حبیب الرحمن یزدانی ایتھے ہی شہید ہو گئے 24 نو جنازہ سی علامہ صاحب نو سپیشل احسان الہی ظہیر رحمت اللہ علیہ تیارہ آیا سعودی عرب لے گئے 30 مارچ نو اتھے شہید ہو گئے ایک جنازہ مسجد نبی ایک ریاض تے ریاض ایک مسجد نبی ریاض الجنہ بکی غرقت جتے 13-14 ہزار صحابہ دیاں قبران نے اوتھے علامہ احسان الہی ظہیر بھی اوتھے ہی لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے بھائی کہہ رہے نے چلو 2-3 جملے سنا دینے ہیں اجے 2-3 جملے عمیر محمدی نے بھی سنانے نے انشاءاللہ خطیب ملت حسی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی ہے پڑوس ملیا جنہوں حضرت عثمان بنے جنت البقی دے مہمان صحابہ نال سنگ رل گئے صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا اٹھ کے صدا میں آکھے خطیب لا جواب خطاب کیتا جائے عربی زبان خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ اپنے مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے کاموں کی ستا کاموں کی ستا کاموں کی دا جوان جنت البقی ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران کیتا ظالمان گلشن ویران عتیق ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے شہدائے اسلام جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے فلسطینی مظلوم مسلمانہ دی اللہ پاک مدد فرمائے 1.5 گھنٹہ ہو گیا حاجی صاحب بڑی اللہ پاک تو اڈی حاضری قبول فرمائے فلسطینی مظلومہ لی دعا کرو اللہ پاک کو انہاں دی مدد فرمائے تے یہودیاں دا بیڑا گل کرے یہودیاں نو اللہ تباہ و برباد کرے تسی آمین نہیں کہہ سکتے یہودیاں دا اللہ پاک ستیہ ناس کرے اللہ پاک فلسطینی مظلومہ دی مدد فرمائے اللہ پاک حاجی راشد میرا یار ہے چودھری سجاد شریف کمبو انہاں دا آنا قبول فرمائے بس ایک آیت سنا دینے ہیں تے پھر ان دے بعد اللہ حافظ انشاءاللہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ
हाजी साहब एक कैद मैं सुनावां गल सुन। और रजाबाद मैं बुजुर्गों को आना है ओथे एक आयत एक शेर सुना सुना चलो जो बुजुर्गों ने फैसला कैद करता हूँ मान लो तो मैं वड्डियां दी मान रहा तुसीं मन्नो जदों उत्थे आवांगे ना सालाना ये ने रोज़े कॉन्फ्रेंस सालाना क्यों भी अबू सुफियान उत्थे नारे मारो जलसे शेर जो मर्जी पढ़ो ये हुण जरा तरावी वाला माहौल है ते अज तुसीं राजी रहो अजे उमैर मोहम्मदी को नाता सुननी है फिर रह जाणगे विचे लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इस बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम चार चफेरे पैया सोने दिया तुमानी खुल के मिठा सू शायद कर दिता तुमानी जे अल्लाह ले आए मौका कदम जा चुमानी हो जाए समसाम ऊपर फजल गफ्फार दा नाम मोहम्मद वाला सीने नू ठारदा सल्लल्लाहु अलैहि वसल्लम अफजल ते आला जेड़ा पूरी खुदाई थी थम हनन रोया जिस दी जुदाई थी काफरा ने कलमा पढ़िया दिल दी सफाई थी इसम गरामी जिसदा सीने नू ठारदा नाम मोहम्मद वाला अंदर बरफान वादा कीता रहमान ने नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने सब नबियां नाल उच्चा शमान पाया सुल्तान ने घर घर पहुंचिया वेखो नाम सरकार दा नाम मोहम्मद वाला लिल्लाहि मुल्कु समावाति वल अर्द यखलुकु मा यशा लिल्लाहि मुल्कु समावाति वल अर्द यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा इन्नहु अलीमुल कदीर। आया पुत्र दो शेर पढ़ मेरे बाबा जी बुजुर्ग मौलाना सरदार आबद साहब दुआ फरमाएंगे दुआ के बाद तुहानू छुट्टी इंशाअल्लाह। बुजुर्गों ने मैनू हुक्म फरमाया कि मुसाफिर चलो अल्लाह पाक मेरे शेख मौलाना मोहम्मद सरदार आबद साहब नू तंदुरुस्ती दे दीनी खिदमात कबूल फरमाए होर ज़्यादा तो ज़्यादा अल्लाह पाक दीन का काम लाए भाई हसन सरदार साहब भाई सुफियान सरदार साहब और पूरी टीम जिन्हें मेहनत कोशिश की थी समना बात मियाँ अशरफ साहब दे अल्लाह पाक हाजी अशरफ साहब दे अल्लाह पाक दराजात बुलंद फरमाए ये समनाबाद तो अंसारी बरादरान सारे मेरे यार तशरीफ ले आए ने हाजी साहब का की नाम हाजी शरीफ साहब नू अल्लाह तंदुरुस्ती दे ये सब हाजी साहब की नाम थोड़े भाई हाजी साहब आई बैठे का की नाम तो फिर अकरम साहब दसो ना जी जेड़ा मैं पूछ रहा वो ना दसी होर ही दसी एक मिनट हौसला करो हौसला करो हौसला करो ए अकरम भाई बैठे ने यार तुसी मैं तुहानू समझाना मेरे को इधर वेखो ए अकरम साहब बैठे ने इमरान भाई ये मेरे यार ने इनके वड्डे भरा ने ये सारा ने निज़ाम इन्हें अगे पिछे कर दिता दुआ दसन उल्ट पुलट निज़ाम कर दिता
پہلے تسی تشریف لے آئے ہو، اے میرا بھرا جن آئے ہو اللہ تواڈے تے راضی ہو جائے، ٹھیک ہے جی۔ پھر انہاں تواڈے والد محترم دی میں گل کر رہے ہیں، وہ بھی ساڈے یار سن، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنا، ٹھیک ہے جی۔ عمران بھائی میں کہ دسیا سی ٹائم عمران صاحب نے میرے کو لیا، ایتوار والے دن اثر دے بند بیان کروں گا، انہاں دے بزرگاں واسطے دعا کرو اللہ پاک انہاں دے بھی درجات بلند کرے، جنہاں دی امی ابو فوت ہو گئے اللہ پاک قبرہ نو جنت دے باغ بن۔ اے فاروق بھائی جے بابر چوک او فیصلہ آباد بڑی دوروں آیا او مکو آنے روڈ تے بابر چوک، اتھوں آئے نے دعا کرو فاروق بھائی نو اللہ پاک نیک بیٹا عطا فرمائے، ایک بیٹی اللہ ان دے مقدر نصیب اچھے کرے تے فاروق بھائی نو اللہ پاک بیٹا عطا فرمائے، بچیاں سمیت آئے نے فیملی سمیت اللہ پاک انہاں تے راضی ہو جائے، آج دا پروگرام دے اندر آنا اللہ پاک قبول فرمائے۔ عمران بھائی اپنا امیر حمزہ بھائی مکو آنے تو ماشاءاللہ امیر حمزہ بھائی وہ بھی تشریف لے آئے نے، آصف علی رحمانی صاحب اور چودھری سجاد شریف کمبو صاحب، حاجی راشد مدن پوری صاحب، اے علماء دے دل دیاں تڑکنا نے ہے جی، اے خدا دی قسم بڑی محبت کر دیا۔ پچھلے ہفتے پروگرام سی او لالیاں حاجی سجاد تے راشد اوتھے پہنچ گئے تے اوتھے پہنچے، پھر پوچھو انہاں نے بنی کی، میں کہتا رہو جی ماشاءاللہ حاجی راشد صاحب خطاب فرمان گے، حاجی راشد صاحب نے پھر ہوتے توحید سنائی جے، بسم اللہ جی۔ آپ صاحب مبارک کو کتھے گئے سی؟ کام میں اتھے میرے کو تقریر نہیں سنی، میں دعاؤں دیتی ہیں تو چلو اللہ تو انہوں برکتاں دے، اللہ برکتاں دے، اللہ پاک قبول فرمائے۔ حاجی راشد صاحب نے پھر ہوتے توحید سنائی ماشاءاللہ، اللہ پاک انہوں برکتاں دے، علماء نہ بڑی محبت کر دینے بھئی، حافظ انہاں تراویاں پڑھائیاں نے نا اتھے، اللہ کرے رب العالمین انہاں تے راضی ہو جائے، این جی ہر سال مسلح سنان دے رہے ہیں تے رب نو راضی کر دے رہے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا حی و قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما، یا اللہ بیمارانو شفا عطا فرما، مقروض بندیاں دے قرضے دور فرما، یا اللہ پریشان بندیاں دی پریشانی دور فرما، الہ العالمین اس مسجد نو مرکز نو قیامت تک آباد فرما، مسجد انتظامیہ نمازی جماعتی معاونین سبنا تے راضی ہو جا، یا اللہ فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما، کشمیری مظلوم مسلمانہ دی مدد فرما، یا اللہ اسلام اور اسلام والیاں دا بول بالا فرما، الہ العالمین ساڑھے ملک پاکستان دیاں سرحداں بارڈراں دی حفاظت فرما، یا اللہ ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما، علماء دی مدد فرما، عرشاں دے شاہا ساڑھے ملک پاکستان مو امن و سکون دا گہوارہ بنا دے، یا اللہ میرے علماء طلباء مہمانان گرامی جتنے میرے بھائی تشریف لے آئے سبنا تے راضی ہو جا، یا اللہ پیارے بھائی مولانا محمد سردار عابد صاحب علاقہ بھر دے معزز علماء مہمانان گرامی سیاسی مذہبی شخصیات جتنے مہمان آئے یا اللہ سبنا تے راضی ہو جا، نیک حاجات اپنی بارگاہ دے اندر قبول فرما، بھائیاں دیا نیک تمنا آرزو دعاواں مقبول و منظور فرما، یا اللہ ساں گناہگار خطا کر پاپی جے ساڑھے گناہاں دی طرف دیکھیں کچھ نہیں ساڑھے پلے تیری رحمت دی طرف دیکھا جائے، پھر بلے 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 100 واری اساں توبہ کیتی 200 واری بنی، مڑی اساں توبہ کر دے ربا ساڑھی منی، یا اللہ سانو معاف کر دے، یا اللہ رمضان دیاں برکتاں بہاراں یہ ساڑھے مزید نصیبے اندر کر دے، اور اس رمضان نو یا اللہ ساڑھے واسطے نجات دا ذریعہ بنا، یا اللہ جڑے کچھ 4-5 دن رہ گئے نے، یا اللہ جڑے روزے تھوڑے کو رہ گئے نے صحیح معنی اندر یہ بہاراں لٹن دی جمع کرن دی توفیق دے دے، یا اللہ تیری رضامندی خوشنودی حاصل کرن دی مزید ہمت اور توفیق نصیب فرما، علماء میرے تو قبل بیان کرنے والے اور سنن واسطے آن والے علماء، میریاں بہناں میریاں بیٹیاں خواتین اسلام، یا اللہ سبنا تے راضی ہو جا، چودھری خالد محمود انصاری صاحب
سمندری والے اور اسی طرح دیگر مہمانان گرامی، یا اللہ ایک ایک میرا بھائی، ایک ایک میری بہن تے راضی ہو جا یا اللہ، سا تیری رضامندی خوشنودی دے مطلوب، یا اللہ ساڑی اپنی رضامندی خوشنودی ساڑے نام الاٹ کر دے، یا اللہ جو جنتیاں نو جنت اندر نعمت ملنی ہے تیری رضامندی دی، یا اللہ اسے دا سوال کرنے یا اللہ سانو معاف کر دے، راضی ہو جا یا اللہ ساڑے تے راضی ہو جا، عذاب جہنم عذاب قبر تو محفوظ فرما یا اللہ، قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما، آخرت نو نبی پاک دے ہتھوں حوض کوثر نصیب فرما، آخرت نو یا اللہ عرش دا سایہ نصیب فرما، یا اللہ نماز روزہ قبول فرما، اور قیامت والے دن رسول اللہ دا جنت اندر گوانڈ ساتھ رفاقت نصیب فرما، یا اللہ جویں آج جمع ہوئے ہیں اسی طرح کل قیامت نو نبی پاک دی ہتھوں حوض کوثر نصیب فرما، انج کٹھیاں حج بیت اللہ عمرے دی سعادت نصیب فرما، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار رب ارحمہما کما ربیانی صغیرا، یا اللہ میرے ماں باپ سمیت جن بھائیاں دے ماں باپ بیمار نے مکمل تندرستی عطا فرما، یا اللہ جنہاں دے فوت ہو گئے قبراں نو جنت دے باغ اور بغیچے بنا، ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين آمين.